گئی عمان سجاد. عمان گیا. میری لڑائی کر رہا واقعہ نا پتر تیرے نو بلاویا کوئی نا. نہیں نہیں پرابلم کوئی نہیں بچ گیا تو استاد ہی گیا باہر کسی نال کہندا ہاں بیٹھ جا او تا دا نیا نا چھوڑ کر تے اپنے بارے ٹھیک سنا اکھا تلے تو ہو بنیا بنایا مزہ بگیا بڑا کام ہے اللہ کی کر دی اتھے کام چیٹ ہوئے بس کیڑی لو ہوئے باہر دکے کام دی کلے دیتے دی چسکائی.